السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایہہ جیہڑا روڈ تہانوں نظر آؤندا اے پیا، ایہہ سمبڑیال ڈرائی پورٹ چونک چوں ایئرپورٹ ول نوں جاندا اے۔ اگے لوپووالی پنڈ دے سامنے ماڈل ٹاؤن اے، اوہدے نال ای ایہہ اسیں بیٹھے آں KHFC، نویں مطلب دکان بنی اے اور ایہناں دا باربی کیو، تکہ بوٹی، ملائی بوٹی کھان والا اے۔ جیہڑے ساڈے دوست پیار کرن والے، چاہن والے، ایس روڈ دے اتوں سفر کرو، اک واری تسیں KHFC the test check کرنا اے، تسیں KFC نوں بھل جاؤ گے اور تسیں بڑے بڑے وڈے ہوٹلاں دے وچ وی ایہدا ذائقہ نہیں ویکھیا، کھادا ہونا۔ تے انشاءاللہ، انشاءاللہ تہانوں مزہ آئے گا، کیونکہ کدی وی غلط چیز نوں پروموٹ نہیں کیتا، کدی وی ایسی چیز نوں سپورٹ نہیں کیتا کہ جیہڑی بعد دے وچ فیک نکلے یا جیہدے وچ غلط بیانی ہووے، ایسی کوئی گل بات نہیں کیتی۔ ایہہ دیکھ رہے او تسیں، ماشاءاللہ ایہناں the test بڑا اچھا اے، معیار بڑا اچھا اے اور ریٹ بڑے معقول نیں، بڑے مناسب ریٹ دے اتے لیگ پیس، سینہ دے پیس، ہاں جی، ملائی بوٹی، تکہ بوٹی، باربی کیو وغیرہ وغیرہ۔ ایہہ KHFC، ایہدے تے جدوں تسیں جاؤ گے تے میرا حوالہ بے شک تسیں دے لینا، تہاڈے نال ماشاءاللہ اچھا تعاون کرن گے۔ ماڈل ٹاؤن تسیں دیکھ رہے او نا، تے بڑا اچھا معیار، بڑا اچھا ذائقہ۔ اور میں بڑا خوش اس چیز توں ہنا کہ جیہڑا بندہ چھوٹے جیہے کم توں شروع کردا اے تے آہستہ آہستہ اوہ اگے نوں جاندا اے۔ فار ایگزامپل، کوئی وی کم تسیں شروع کردے او تے اوہ تسیں یکدم انویسٹ نہیں کرو، بھاویں تہاڈے کول 1 کروڑ روپیہ وی اے نا، جے اگر 1 کروڑ روپیہ تے 5 لکھ، 10 لکھ توں تسیں آہستہ آہستہ شروع کرو، آہستہ آہستہ، آہستہ آہستہ تہانوں سمجھ آ جائے گی کم دی۔ ایہہ تسیں دیکھ رہے او نا، ماشاءاللہ کنا روڈ چلدا اے، ہاں جی، کنی ٹریفک اے اور لوک چاہندے سن کہ ایس روڈ دے اتے سانوں کوئی معقول ریٹ دے وچ، کیونکہ ایئرپورٹ نوں روڈ جاندا اے تے فیر اوہ جیہڑے مارکیٹاں والے نیں، ہوٹلاں والے نیں، اوہناں نوں پتہ ہوندا اے کہ لوکاں نے کھانا شانا کھانا اے، اوہ فیر ریٹ بہت زیادہ، بہت زیادہ ریٹ منگ لیندے نیں۔ تے جدوں مناسب ریٹ ہوئے، ذائقہ اچھا ہووے، سٹنگ اچھی ہووے، تے اوہ میرے خیال دے مطابق KHFC توں اچھی جگہ ہور کوئی نہیں، کیونکہ معیار اچھا اے، ذائقہ اچھا اے، ٹیسٹ اچھا اے۔ میں گل پیا کردا ساں کہ تھوڑے کم توں جدوں اسیں شروع کرنے آں تے آہستہ آہستہ اگے جانے آں تے فیر سانوں کم دی سمجھ وی آؤندی اے، پیسے دی سمجھ وی آؤندی اے تے اسیں مطلب آہستہ آہستہ اوہدے وچ اگے بڑا چلے جانے آں۔ جدوں اسیں بالکل یکدم سارے انویسٹمنٹ کر دینے آں تے بعد وچ خدا نہ کرے، خدا نہ کرے، اگر لاس ہوندا، فیر سوچنے آں، پچھتانے آں کہ اساں سمجھیا وی نہیں سی اس کم نوں تے یکدم اساں شروع کر لیا سی تے ایہہ سانوں لاس ہو گیا۔ اس واسطے اک ہور مشورہ میرا کہ جدوں تسیں کم شروع کردے او نا تے راس رکھو۔ راس آہندے نیں کہ مثال دے طور تے تہاڈے کول 30 لکھ روپیہ نا، تے اوہدے وچوں تسیں 20 لکھ انویسٹ کر لو تے 10 لکھ روپیہ تسیں بیک تے اپنے کول راس رکھو۔ اوہ تے میرا مشورہ تسیں پلے بنھ لو، جے نہ سمجھ آوے تے تہانوں کسے وقت دے اتے میری ایہہ گل یاد آئے گی۔ ایہناں دا برگر شوارما KHFC آلیاں دا کمال اے جی۔ ایہہ لڑکا ویکھ لو، بڑے اچھے طریقے دے نال، بڑے مزے دے نال جناب عالی ایہہ تیار کر رہیا اے۔ اور برگر سپیشل ایہناں دا بھاویں انڈے والا برگر ہووے، چاہے ایہناں دا اوہ دوسرا برگر ہووے، ہاں جی، یا ایہناں دا شوارما ہووے، بہت اچھا، معیار بڑا اچھا اے اور ریٹ بڑے معقول نیں۔ تسیں میرا ناں لیو جا کے، تہانوں مزید رعایت کرن گے، تہاڈے نال اچھا کمپرومائز کرن گے۔ تہانوں انج the test, انج دا ذائقہ اس روڈ دے اتے کسے ہور جگہ میرے خیال دے مطابق، کیونکہ پھر کے ویکھیا نا، نہیں ملے گا۔ ماڈل ٹاؤن لوپووالی دے سامنے جیہڑا اے، اوہدے بالکل نال KHFC۔ اور اک ہور گل اے کہ ایہہ آرڈر تے وی، گھر وی تسیں منگوا سکدے او۔ چکن دابو اے، ملائی بوٹی اے، ہاں، باربی کیو اے، برگر اے، شوارما وغیرہ وغیرہ تسیں گھر وی منگا سکدے او۔ عنقریب انشاءاللہ، انشاءاللہ ایتھے پیزا دی سہولت وی ہوئے گی۔ ہاں جی، ایہہ دیکھ رہے او ماحول بڑا اچھا۔ اوہ جیہڑے کسٹمر نیں، جیہڑا اک واری آؤندا اے، اوہ خوش ہو کے جاندا اے اور دوبارہ وی اوہ آؤندے نیں، یعنی کہ معیار اچھا اے۔ اوہ فیر اوہ چاہندے نیں کہ اسیں دوبارہ وی جائیے، فیر اپنے دوستاں نوں نال لے کے، اپنے عزیزاں نوں، رشتے داراں نوں نال لے کے، کہ سٹنگ اچھی اے۔ فیر ایہہ پردے لگے نیں، اگر فیملی ہووے تے بیک تے مطلب فیملی we بہہ سکدی اے۔ اگے نوجوان مطلب لڑکے، ہاں جی، جیہڑے باہر وی بہن دی سہولت موجود اے، کیونکہ کوئی گرمیاں آ گئیاں نیں۔ ہاں جی، اج تاریخ ہو گئی اے 25 فروری سن 2025 تے دن ہو گیا اج منگل دا، اور اگوں رمضان شریف وی آ گیا۔ ہاں جی، رمضان دے وچ تے مزید رعایت کرن گے اور انشاءاللہ تہانوں تہاڈے معیار دے مطابق، تہاڈے ٹیسٹ دے مطابق، تہاڈی چاہت دے مطابق، تہاڈی ڈیمانڈ دے مطابق، جیویں تسیں چیز چاہندے ہووو گے، تہانوں انشاءاللہ اوس طرح دی چیز ملے گی۔ ایہہ سیالکوٹ سمبڑیال توں ایئرپورٹ نوں روڈ جاندا اے۔ جنے ساڈے دوست، جنے ساڈے ویکھن آلے، جنے ساڈے چاہن آلے سانوں ویکھ رہے او، چاہے بیرون ملک ویکھ رہے او، اردا گرد دے پنڈاں آلے، یا مطلب تسیں آؤنا اے تے ایئرپورٹ سیالکوٹ توں جدوں سمبڑیال نوں جاؤ تے لوپووالی پنڈ دے سامنے ماڈل ٹاؤن، ہاں جی، اوہدے نال ای KHFC تے آ کے اک واری ٹیسٹ، معیار، ذائقہ، ریٹ وغیرہ چیک کرو، انشاءاللہ، انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ اللہ پاک دی ذات اس کاروبار دے وچ ترقی عطا فرمائے۔ اور مینوں ایہہ اپنا دسدیاں شرم، جھجھک یا مطلب بالکل محسوس نہیں ہوندی کہ میں وی بڑے کم کردا رہیا۔ میں مستریاں پچھے مزدوری کیتی۔ میں جناب عالی، ایہہ آنر نیں اسد علی ہنجرا صاحب KHFC دے، ایہہ مالک میرے نال بیٹھے نیں، ایہناں نال میں تبادلہ خیال کردا ساں پیا۔ اور میں اپنی گل ایہناں دے نال ایس ٹائم ایہہ شیئر کردا ہاں پیا کہ میں چھوٹے کم توں ہی آہستہ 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 ایس مقام تک آیا۔ یکدم جیہڑا وڈیاں وڈیاں پلانگھاں پٹنیاں ہوندیاں نیں نا، اوہ بندے نوں چھیتی تھکا چھڈدیاں نیں۔ جدوں بندہ ڈیسائیڈ کر لیندا اے، منزل دا تعین کر لیندا اے، چناؤ کر لیندا اے، فیر سٹرگل کردا اے، کوشش کردا اے، محنت کردا اے، جدوجہد کردا اے، اوہ اک ٹائم آؤندا اے، کسے نہ کسے مقام نوں اوہ پہنچ ہی جاندا اے۔ منزل تو مل ہی جائے گی، چاہے ٹھہر کر ہی سہی، نادان تو وہ ہیں جو گھر سے نکلے ہی نہیں۔ ہاں جی، مطلب جے شروع تسیں کر لیندے او تے کتے نہ کتے تسیں وقت آؤن دے نال نال پہنچ ہی جاندے او نا۔ نکمے تے اوہ نیں جنہاں نے شروع ہی نہیں کیتا، اوہ ہتھاں تے ہتھ رکھ کے بس بہہ رہے۔ تے جیہڑے کم کردے نیں پئے، جیہڑے لگے نیں، اوہناں دے وچوں کیڑے پئے کڈھے کہ اوہ نہیں جی، مطلب ایہہ کی کردا پیا، ایہہ کی کردا پیا۔ اک درویش نے بڑی سوہنی گل کیتی سی، ایہہ KHFC تے بیٹھیاں اچانک گل یاد آ گئی۔ اوہنے آکھیا سی وی جے تسیں ایہہ سوچدے رہو گے نا کہ لوکی کی آکھن گے، تے فیر تسیں دنیا دے وچ کجھ وی نہیں کر سکدے، اگے نہیں جا سکدے، اگے نہیں نکل سکدے، کیونکہ تساں اس جھنجھٹ دے وچوں نکلنا جو نہیں کہ لوکی کی آکھن گے۔ اس چیز نوں پراں سٹو تے اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے۔ لو جی، ایہہ معیار، ٹیسٹ، ذائقہ بہت اچھا، بہت نفیس، بڑا لذیذ کھانا۔ اور جنے ساڈے چاہن آلے نیں، جنے ساڈے ویکھن آلے نیں، اوہناں ساریاں نوں میرا مشورہ وی اے، بلکہ ریکویسٹ وی اے کہ میرے آکھن تے اک واری جا کے KHFC دے اتے چکن دابو، ہاں جی، ملائی بوٹی، تکہ بوٹی وغیرہ وغیرہ تسیں چیک کریو، برگر، شوارما، جو تہاڈی پسند اے KHFC دا، اک واری چیک کریو، انشاءاللہ تہانوں مزہ آ جائے گا۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ اپنیاں دعاواں دے وچ بڑا سارا یاد رکھیو۔ اسیں تہانوں اپنیاں دعاواں دے وچ یاد رکھنے آں انشاءاللہ۔ انشاءاللہ اگوں رمضان آ رہیا اے، اللہ پاک دیاں تہاڈے تے کروڑاں رحمتاں دا نزول ہووے۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔